بھائی نے ساڈے نال اچھا نہیں کیتا، تے کوئی نہیں، انشاءاللہ اللہ پاک خیر کرے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک تہانوں تندرستیاں دیوے۔ جو میرے بھیناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے۔ آمین۔ جی بسم اللہ۔ اج جمعرات دا دن ہے۔ صبح صبح اٹھے آں، نماز پڑھی ہے، اللہ نوں یاد کیتا ہے تے تہاڈے واسطے دعاواں منگیاں کہ اللہ پاک ساڈے سب میرے بھیناں بھائیاں نوں تندرستیاں عطا فرماوے تے خوشیاں دیوے ڈھیر ساریاں۔ تے ہن جیہڑا نا کم کار نوں کرنے آں، لگنے آں۔ تے اج جیہڑا نا میں تقریباً 3 دن ہو گئے نے، میری طبیعت نہیں ٹھیک تے میں جیہڑا نا کم تے کوئی نہیں جانا۔ اج انہاں نوں کوئی کم ہور لبھ گیا سی، اج انہاں اوتھے جانا تے میں تے فیر گھر ہی رہنا تے گھر دا جیہڑا وی کاروبار ہے اوہ تہانوں سارا کچھ وکھاواں گی۔ ڈارا تے بنایا ہے بھائی ایمن نے، تے جیہڑا نا اسی اتھے نا اس پاسے ہو گیا وچھا، اس پاسے بکرا ہو گیا، ادھر گاں ہو گئی کرماں والی۔ تے گاں نوں اجے پہلے پٹھے وی نہیں پان، بھکھی کھلی ہے وچاری۔ ادھر اسی جیہڑا نا باہر ہی سونے آں، اتھے میرے خاوند سوندے نے۔ تے اے میرے بچے ستے پئے نے سارے۔ اے ویکھو، کوئی لتاں لے، کوئی سراندی لے، انہاں دے نال فیر میں ہی سونی، کیونکہ تھاں ہی اک تاں تھوڑی ہے تے دوسرا جیہڑا نا، نہ کوئی بسترا تے نہ کوئی منجیاں اینیاں وی، منجیاں وی ساریاں ٹٹ ٹٹ گئیاں۔ اے ویکھو نیانے میرے سارے ستے پئے نے۔ میں آکھیا سارے اج میں بھیناں بھائیاں نوں چیک کرا لواں۔ اجے ادھے نیانے میرے، دو نیانے اندر ستے پئے نے۔ تے اندر وی جیہڑا نا تھاں وغیرہ اس طرح جے کوئی نہیں، کیونکہ ہک کمرہ ہے تے اس ہک کمرے دے وچ نہ تاں منجیاں اندر پیندیاں تے نہ لاہنے دینی۔ تے اسی اسے لئی آہنے آں کہ چلو اللہ دی ذات پاک اپنا گھر بار دے دیوے تے کوئی وسیلہ بن جاوے کہ میں اپنے بچیاں واسطے بسترے بسترے لے لواں، منجیاں لے لواں۔ ماشاءاللہ بچے ہن بتھیرے۔ تے تاں واسطے جیہڑا نا دعاواں ہی منگی دیاں کہ اللہ سوہنا کوئی وسیلہ اس طرح دا بنا دے کہ میرے بچیاں دے بسترے وی بن جاون، کہ سردی بہت زیادہ آ رہی ہے۔ تے اے تے بس کمبل ہی ہن سارے، اے چیک کرو، انہاں نال تے سردی لنگھنی وی نہیں نا۔ تے جیہڑا نا کہ اللہ سوہنا وسیلہ اس طرح منے کہ بنا دیوے کہ میں بسترے وی لے سکاں تے اپنی منجیاں وی لے لواں تے میرے بچے سکون نال ستے رہن۔ چاہ میں رکھی اتے پکن واسطے تے اگ بہت تیز ہو گئی سی۔ اے بالن جیہڑا نا بہت ہی گندا ہے، وک جاندا، اک واری مچ کھلوندا، فیر بجھن دا ناں ہی نہیں لیندا۔ آٹا اوٹا گن کے تے رکھ دتا، لگی ہے روٹی بنان۔ بچیاں سکول جانا، بچے تیاری کردے پئے۔ فاطمہ نے ماشاءاللہ ساریاں صفائیاں کر دتیاں تے او کوڑا اکٹھا کر دتا سو۔ فیر او نکی جیہڑی ایمان فاطمہ او چک کے تے فیر سکول جاوے گی۔ تے گاں ماشاءاللہ پٹھے کھان لگی، گاں نوں پٹھے پا دتے۔ سویرے سویرے مرغیاں جیہڑیاں نا او تاں نکلدیاں نہیں باہر، اتھے بس رہندیاں نا میرے والے پاسے، ساریاں اتھے پھردیاں ودیاں۔ سویرے سویرے چڑھ گئی کندھاں تے۔ اتھے کی کرن لگی ایں؟ کی کرن لگی ایں؟ اتھے کی چیز لائی؟ مینوں لگدا کوئی چیز لائی س تے اوہنوں ویکھن لگی اے۔ ہیں ایمان، کی چیز لائی اتھے؟ رواں ہاں۔ انہاں نوں توں کرنا پتر، سردی تاں ہوندا ہی نہیں ہے۔ ہیں؟ پھٹدے پئے ہن؟ اللہ۔ لو جی، مرغیاں ویلا کوڑا کھلارن لگ پئیاں۔ کڑے، کڑے، کڑ، کڑ، کڑ۔ سویرے سویرے تاں انہیں دانے پائی دین، دفع ہو جاؤ، پر رکھ دیں۔ لو، جتھے وٹا سٹنا نا، پچھے ٹر جاندیاں نے، ویکھ۔ آ ویکھو۔ مٹی کھانیاں نے، مٹی کھانی نے۔ ائی اور لیا، کی لے کے آئی؟ ایمان فاطمہ کی لایا؟ لا۔ اے چیک کرو جی۔ اے جی ایہنے لوبیا لایا، لوبیا۔ ماشاءاللہ کڈے پیارے تھلے اگن لگا۔ وتر زمین وچ لایا اس۔ تے کاواں نے مینوں لگدا پٹ وی چھڈیا، وچوں کجھ پٹیا وی پیا ہے نا۔ ہاں اسما۔ تے ہن تسی تیاری کرو پتر، اینوں رکھو اوتھے۔ تے تیاری کرو سکول دی۔ تھلے لہہ، سکول دی تیاری کر، چھیتی کر اگاں۔ لیٹ بڑی ہوئی کھڑی نے۔ بسم اللہ، ماشاءاللہ، بچیاں نوں روٹی بنا کے دین لگی آں تے نالو نال ہی کھائی جاندیاں۔ چھیتی کرو پتر۔ رمشا رانی۔ السلام علیکم میرے انکل آنٹی، کیا حال چال؟ ایمان فاطمہ۔ السلام علیکم میرے آنٹی، کیا حال؟ آ بھونڈے، آمنہ رانی، تیری کنگھی نہیں اجے پھری۔ السلام علیکم میرے۔ میرے انکل آنٹی، کیا حال؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چھیتی کھاؤ روٹی، چھیتی کھاؤ۔ اس نے آلو تے مٹر تے گاجراں تے ایمان فاطمہ جیہڑی چاچی ہن نا، انہاں بنایا سی ساگ تے انہاں فیر ساگ راتی دتا سن تے آہندے سن سانوں نا ساگ آلی روٹی بنا کے دے، تے میں ہن لگی آں بنان، کہ فیر انہاں سکول وچ انہاں نوں بھکھ بہت زیادہ لگدی، سکول نوں چھٹی لیٹ ہوندی اے، تے فیر تاں واسطے میں روٹی نال انہاں نوں دینی آں۔ ساریاں نے کڑیاں نوں اک اک روٹی دینی آں۔ چار جاندیاں نیں میریاں بچیاں تے چاراں نے اک اک روٹی دینی۔ ایتھے کھوا پوا کے گھلنا تے روٹی ماشاءاللہ نال ای گھلائی دی اے۔ ماشاءاللہ جی، سارے بچے تیار ہو گئے نیں۔ محمد علی وی جا رہیا سکول اج تاں۔ تے اج عائشہ وی جا رہی اے۔ بائے بائے کر دے انکل آنٹیاں نوں۔ بائے بائے کر دے، میں سکول چلی آں۔ سکول چلی ایں؟ ہیں مائی، اوتھے پڑھنا کی اے؟ پونی وی لا لئی اے۔ ماشاءاللہ، چلے جاؤ، جاؤ، اللہ دے سپرد۔ آمنہ کدے نے؟ چلو، اوہنوں لے جاؤ نال، چھیتی کرو۔ اللہ حافظ، جاؤ۔ جی بسم اللہ، کم تے کوئی نہیں گئے، میرا ہم گھر ای بیٹھے نیں اج صبح دے۔ تے میں جیہڑی اے نا روٹی پانی کھوایا، بچیاں نوں سکول بھیجیا تے دانش ماہی دی ڈیوٹی لگی، اوہنے مینوں آکھیا بھئی ڈیوٹی لاؤ میرے لے۔ تے میں جیہڑا نا صبح صبح ایہدے نال پہلاں کانے چلاندی رہی آں، کانے وڈھ کے آئے سن۔ تے ہن ایہہ پرالی لے کے آئے، پتہ نہیں ایہنوں ہن کی کرن لگے نیں۔ آہندے نیں ایہہ میرے نال سیٹنگ کراؤ ایہدی، کیونکہ اسی جیہڑا نا آلو نا ایہہ وچ جمع کرن لگے آں پرالی دے جمن لئی۔ وچ تھوڑے تھوڑے جمے تاں ہوئے نیں، بہرحال جیہڑے وچ جمن والے رہ گئے نا، اوہ دانش آہندا کہ واٹے چ پرالی پا کے نا تے اوہدے وچ رکھنے، اک دو تن دناں بعد جیہڑے نا ایہو جیہے جیہڑے آلو نہیں نا جمدے نیں، تے اوہ وچ رکھ دینے آں۔ باقی اس طرح دے ماشاءاللہ بہت پیارے جم گئے نیں۔ ایہہ ساڈی ہن آلوآں دی ایہہ گڈائی اج لگ رہی۔ ایہہ ویکھ ماشاءاللہ کڈے پیارے جمن لگے۔ تے پرالی امی لے کے کسے گھروں آئی اے۔ چلو جی آؤ۔ لو جی، ایہہ سکیم لا رہے نیں ایتھے۔ پتر، ایہہ چھوٹی کریں تے تاں آئے نیں، تینوں آکھیا وی چھوٹی تھوڑی جیہی کر کے جیہڑی باٹے دے وچ آ جاوے۔ میری گل تے تسی مننی نہیں نا۔ ہاں جی۔ انج جیویں مرضی ہن ایہدے وچ پا باٹے دے جنی مرضی۔ ایتھے، چلو جی۔ ادھر ادھر رکھ نا، اک پاسے نہ موڈھا جوڑ۔ چڑھدی پئی ایویں۔ میں جیہڑے جمے نیں انہاں نوں وچ کیوں رکھی جانا، فیر ایہہ خراب ہو جانا گل کے۔ ہاں۔ میں نہیں آہندی ایہہ گل نہ جان۔ لو جی، آنڈے رکھن لگن باٹے چ، تے ککڑ ساڈے کول کوئی نہیں جیہڑے اسی سیوے بوانی سی۔ تے مینوں شک ہوندا میرے بھانجے نے آپ ای پاڑا ملیا اے تے آپ ای بہوے گا تے بچے کڈھے گا۔ ایویں گل اے نا؟ صحیح ہو گیا۔ تے ہن توں ہک ایں تے باٹے دو ہن۔ ہاں، دوناں پاسے واری واری نا۔ چلو صحیح اے، ایہہ وی گل صحیح اے۔ اکیاں دناں چ کڈھنے نیں بچے؟ میں تناں دناں چ کڈھ دیاں۔ اچھا۔ واہ بھئی واہ، بڑی گل اے جے توں تناں دناں چ کڈھوں گا تاں۔ ہور کی۔ واہ، آنڈے کجے گئے۔ سیوا ویکھے لگ گیا نا، سیوا۔ میں پرالی مزید لے۔ ساڈا انگریز ماشاءاللہ نویں توں نواں کم کڈھی جاندا۔ چلو جی، ایہہ ہن جی مرغی کتھے بہنا؟ مرغی نوں بٹھا دینے سدھے۔ دھپ تے نہیں نا مرغی بہنا، آنڈے خراب ہو جانے۔ اچھا، بس کر۔ واہ جی۔ ایہہ کی ہو گیا جی؟ ایہہ ہن مرغی واسطے ٹھنڈا ہو رہی۔ ہاں۔ صحیح ہو گیا۔ مرغی دے انڈے ٹھنڈے ہو گئے۔ تے بچے کداں نکلنے؟ تناں دناں بعد انشاءاللہ۔ صحیح ہو گیا۔ بس۔ ہو رہیا جی ایہہ؟ ایہہ جی اج میں جیہڑا نا، اگے تے دو دن میری طبیعت نہیں ٹھیک، تے اج ماشاءاللہ کجھ خیر صلاح پئی ہو گئی، دوائی شوائی تے لیاندی۔ تے اج گھر اس تے اپنی جیہڑا نا بھانجے نال ہیلپ کران لگی آں میں۔ اگے سب توں پہلاں اسی کانے چھلے ہن، اس توں بعد اسی آنڈے بنائے ہن، تے او رکھ دتے ہن آنڈے بنا کے باٹیاں دے وچ۔ آنڈے کی ہے؟ ہاں، آنڈے وی تہانوں دکھا دیندے آں۔ تے اس توں بعد جیہڑا ہے نا، ایہہ اسی جیہڑا نا ہن ایہہ مرچاں دی پنیری لان لگے آں۔ اچھا جی۔ ایہہ پنیری لانی ہے، جدوں ایہہ بوٹے ہو جانے نا، اس توں بعد اک اک وچ بوٹا کھچ کے، کلا کلا کر کے فیر ایہہ اگاں لگے گی پنیری۔ ایندے وچ کی پایا ہے؟ ایندے وچ ریت ہے تے مٹی ہے۔ ملڑ وی ہے وچ۔ اچھا۔ ہاں جی۔ اسی بڑے بڑے سکیماں لانے آں، کیونکہ بھانجا میرا انگریز نکل آیا وچوں۔ اے چیک کرو کہ بھاجی ایہہ واقعی ہی جمن گیاں۔ ہاں، ایہہ ویکھی۔ کمنٹ وچ ضرور دسیو۔ بہت زیادہ جمے گیا وچ۔ ہاں، پانی وی، آ ویکھ اسی بنا دتی ہے کڑاہی تے دوسری کڑاہی تیار کرن لگے آں۔ ہاں، حلوہ پوڑی وچ پا۔ ہاں، حلوہ پوڑی اسی ہن پتہ لگ جاسی۔ چلو جی، لے جاؤ۔ جی بسم اللہ، میں ہن آ گئی ہاں چھت پر، کیونکہ بڑے دن ہو گئے میں چھت نہیں آئی۔ تے میں آکھیا سبزیاں چیک کر لئیے۔ ماشاءاللہ بہت ہی پیارے بوٹے ہو گئے مشک ببری دے، چیک کرو۔ اگے مولیاں آ گئیاں ماشاءاللہ، ایہہ وی مولیاں۔ تے میتری مائی سکی جاندی ساری، اینوں کی وجہ لگی کھلی؟ پتر ویکھ۔ نہیں، کھاد زیادہ تاں نہیں پا بیٹھا؟ نہیں، اینوں تاں پائی کوئی نہیں، کھاد پاواں گے سکدی ہے تاں۔ دھنیا وی ہن ماشاءاللہ۔ او دو آپاں گڈے سن چقندر۔ آ اک بوٹا ہے۔ میں پٹ دتے سن، میں آکھیا ہونے ہی کوئی۔ تے میں آکھیا سی لیٹ جمدے نے۔ دھنیا ماشاءاللہ ہو گئی ہن بہت پیاریاں۔ اگے لہسن آ گیا، پالک آ گئی، فیر دھنیا آ گئی، فیر میتھی آ گئی۔ تے ایہہ کی گڈیا مائی؟ پنیری گڈی ہوئی ہے مرچاں دی۔ مرچاں دی پنیری۔ ایہہ تسی ملڑ زیادہ پا تا پتر۔ نالے ایڈی چھیتی ایہہ نہیں جمنی آ، ایہہ بہت دیر نال جمنی۔ تقریباً 10 دن ایہنے لینے ہی لینے۔ چلو دیکھ لینے آں۔ ہاں، اینوں چھیڑ نہ توں، ایہہ ہو جاوے گی پنیری۔ ایہہ وی پالک، پالک تے زیادہ نہیں لا دتی ہے؟ ساگ زیادہ بنانا۔ صحیح ہو گیا۔ ٹماٹر وی ہے۔ آہ کی لایا ای؟ ایہہ ٹماٹر پنیری لائی سی، ایہہ وی ہلے نہیں جمی۔ ایہہ وی نہیں جمی؟ نہیں، ایہہ نال ہی لائے سن۔ آہ کی چیز ہے؟ پتہ نہیں، دھنیا وغیرہ کجھ مجھے، گاجراں نے میرے خیال۔ گاجراں نے تاں۔ او وی اک قسم دی۔ آہ وی ٹماٹر، او مٹر جے۔ مٹر، ٹماٹر۔ چلو جی۔ چلو جی۔ آ مرچاں لے۔ آہو، آ ویکھا جیہڑا وچ بی کھڑکدا نا مرچاں، اُتے تیرے ڈگا جاندا سارا، او بی ودھیا ہوندا ہے۔ بس ایہہ دو تن ہی لے لے، مکدیاں نے۔ آپاں اینیاں کی کرنے، تھلے لا کے نا چونڈیاں لا کے تھوڑی چیک کریے۔ ساڈیاں ماڑیاں بندیاں دیاں پلیٹاں کتھے پئیاں ویکھو۔ ایں تاں یتیماں دے بال ہی نہیں تھلے پئے ہوندے جیویں ساڈیاں پلیٹاں پئیاں۔ چلو کوئی گل نہیں، اللہ پاک دیوے گا ہمت تے سٹینڈ لواں گے اس طرح دے۔ فی الحال گزارا تے چلدا ہی پیا نا، شکر ہے اوہدی ذات دا۔ ایہدے ماشاءاللہ ذکرا نے تاں کپڑے دھو دھو کے تاراں ہی بھر دتیاں۔ کاکی کیوں روئی جاندی ہے؟ اقرا، تیرے لئی نہیں آئی صبح دی۔ تے دو مشیناں لا کے بیٹھی ہیں۔ تیرے والی مشین خراب ہو گئی ہے؟ اچھا، توں آدھے ابو نوں آکھیا بیلٹ لیا دیندا۔ اچھا، چلو ہن دھو لینی کپڑے۔ اوہدے وی دھو کے رکھ آئی آں، اودوں ماشاءاللہ اوس اگلے گھر وی، اپنی چاچی دے گھر وی دھو کے سکنے پا آئی۔ واہ، بالڑی مشومنی وچاری۔ کی ہویا؟ اچھا، مشین پانا کڈی آئی۔ چلو میری دھی، کم تاں مک گیا نے، نالو نال دھوتی رکھے کر نا، کٹھے کیتی رکھنی ہے توں۔ تے او نلکے دا راہ ہی بند کر دتا نے بالن انہاں رکھ کے، سائیڈ تے رکھنا ہے۔ پانی نہیں نا اتھوں لنگھنا تھلوں۔ اس پاسے تاں ہن گند نرا ہو گیا، جتھے دانش لاندا سی ساری ہر شے، پودے لاندا سی ایڈے سوہنے رنگ برنگے۔ ہن اتھے ویکھ کیویں گند ہی گند ہوئے پئے۔ جیہڑے پودے آن، اک دو کھلے نے سفیدیاں دے، تے باقی سارے ہی او مائی نے وڈھ وڈھ کے، تے کماند بہت پیارا، او وی سارا خراب کر گئی کہاڑی نال وڈھ کے۔ چلو، کوئی گل نہیں، اللہ خیر کرے گا۔ ارے آ جیہڑے کانے کھلے نے نا، نال ہی دانش نے بنھ دتے نے۔ ایہہ سویرے سویرے وڈھ کے لے آیا سی تے مینوں آہندا، مامی میرے نال چلا۔ سارے کانے چلا کے تے فیر اس طرح دے نال بنا کے رکھ دتے نے، کیونکہ جیہڑے تھلے او مٹر اسی گڈے نے نا، انہاں نال ایہہ چھوٹے چھوٹے کر کے تے ایہہ لاوے گا۔ تے ادھر نیانیاں نے ویکھو اتے کی رنگ بنائے نے۔ فاطمہ رانی تے اتے تھاپیاں تھپنیاں شروع کر دتیاں تے نیانیاں نے اپنے مکان چک لئے کھڈاونیاں دے، تے او مکان انہاں اتے رکھ لئے تے او کھڈاونے ستے پئے، انہاں دیاں گڈیاں شڈیاں ساریاں ستیاں پئیاں۔ چیک کرو۔ اج میرا دل سی بھئی میں نا اک واری گوہا مٹی توں ہور لا دیندی، کیونکہ پہلی واری چھت لمبی گئی ہے تے اودن گوہا ماریا وی سی تے فیر وی تریڑاں پے گئیاں۔ تے میرا دل سی بھئی جیہڑا نا گوہا مٹی لا کے تے توں مار دینی کہ مضبوط ہو جاوے۔ تے فیر اندر جیہڑی ہے نا او مٹی جیہڑی ہے نا ڈھارے تھلے او وی پئی، او وی صحیح کرنی ہے اجے تیکر۔ میں ہن صلاح ہی بناندی پئی آں بھئی کیہڑا کراں، کہ اج میرا دل اودے وی سی کہ میں شہر جا کے نا اپنا کارڈ بنوا لواں۔ تے فیر ہن جیہڑا نا کول خرچہ وی اینا کوئی نہیں جیہڑا میں جا کے کارڈ چھیتی چھیتی بن جاسی۔ تے اپنے بندے نوں میں آکھیا سی چلو آپاں کارڈ بنوا لینے آں، تے فی الحال او اندر ہی بیٹھا ہے۔ تے اجے تیکر ہن ویکھیے کی کردے نے، صلاح کیہڑی کردا ہے، کیہڑی نہیں کردا۔ رانی اندر ستی ہوئی آہی تے ہن او اپنی دادی دے کول آ کے بہہ گئی ہے۔ تے کی کھان لگی ہے عائشہ؟ میں آہندی پئی میں ماما نوں وی دینا ہے۔ اچھا۔ ساڈی مامے بھنوئے دے نا شرط لگی ہے کہ اگے اسی پنیری لا دتی ہے، ہن اسی ایہہ چونڈیاں لان لگے آں، دو دو دانے نا زمین وچ ایویں لان لگے آں۔ میں کہیا توں علیحدہ لا، میں علیحدہ لانے کہ تیرے اگدے نے یا میرے اگدے نے۔ چلو آ جاؤ، لاویے۔ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بھیناں بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ تے اللہ پاک تہانوں تندرستی دیوے تے اللہ پاک تہاڈے کاروبار وچ برکت پاوے۔ تے اللہ پاک جیہڑے میرے بھین بھائیاں کول اولاد نہیں، اللہ پاک انہاں نوں اولاد دیوے۔ تے کل تسی ویکھیا ہے صفدر فیملی ولاگ دا، یعنی کہ ساڈے نال رویہ بہت ہی اچھا ہے الحمدللہ، بڑی انہاں ساڈی عزت کیتی ہے۔ اللہ پاک انہاں نوں ہور ترقی دیوے۔ تے جیہڑے وڈے یوٹیوبر سن، انہاں دی نا کل تے میں کوئی وی نہیں گل کیتی، تے اج میں آکھیا چلو بھین بھائیاں نال تھوڑی جہی گل شیئر کر دئیے، کیونکہ کسے دی سپورٹ کیتے آ نا، کسے دا مثلاً کوئی گھٹ نہیں جاندا یا اوہدے فالوور نہیں گھٹ جاندے یا اوہدی ریچ نہیں گھٹ جاندی چینل دی، کوئی فرق نہیں پیندا۔ ٹھیک ہے، تے او نواز بھائی کول گئے ساں تے نواز بھائی گھروں ہی نہیں نکلیا ہے، گھر ہی سی، لیکن او گھر توں نہیں نکلیا باہر۔ بچے اک نوں بھیجیا، اوہنے آکھیا جی پاپا نہیں ہے گھر، تسی جاؤ۔ تے کوئی نہیں، فیر وی ساڈا ویر ہے او، انشاءاللہ فیر وی اسی جاواں گے اک واری فیر اس بھرا کول، تے کوئی فرق نہیں پیندا۔ تے اگر اوہدے اک دو واری اوہدے کول جان نال یا اوہدا کوئی فرق نہیں پے جانا، تے ساڈی وی شان چ کوئی فرق نہیں پیندا کہ اسی اوہدے کول جا کے کوئی اگر سپورٹ کرا لئیے، کوئی فرق نہیں پیندا۔ تے انشاءاللہ فیر وی اسی جاواں گے۔ تے سارے بھین بھائیاں اگے، سارے جتنے سانوں ویکھن والے نے، انہاں اگے گزارش ہے کہ ساڈے چینل نوں سبسکرائب ضرور کر دتا کرو۔ ویڈیو چنگی لگے تے لائک شیئر ضرور کر دتی کرو، کیونکہ تہاڈا سبسکرائب کرن نال تہاڈا کچھ نہیں جاندا تے ساڈا حوصلہ افزائی ودھ جاندا ہے۔ بہت مہربانی، شکریہ۔ تے انشاءاللہ ملنے آں نیکسٹ ولاگ دے وچ۔ اگلے ولاگ تک سانوں دیو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ دعاواں یاد ضرور رکھیو، اپنا ڈھیر سارا خیال رکھیو۔ اللہ پاک تہانوں ڈھیروں خوشیاں دے۔ اللہ حافظ۔